پنجابی پیاریو، پنجاب دی تاریخ تے رہتل صدیاں پرانی اے۔ ہڑپائی تہذیب سب توں پرانی تہذیب اے۔ راجہ پورس اعظم دا جس ویلے سکندر مقدونی نال جہلم کنڈے یدھ ہویا، اوس سمیں پنجاب دے 5000 پنڈ سن۔ اوس ویلے وی بھاراں موجود سن تے ورلیاں ورلیاں آباد وی سن۔ جدوں سکندر مقدونی نے گنجی بھار دے شہر ہڑپہ، جیہنوں اوس سمیں ہری یوپیا آکھیا جاندا اے، ملہی قوم دا پچھا کردیاں ہویاں اپڑیا تے لٹ مار کرن توں بعد قبولے پہنچیا تے ایتھے اک نیلی بھار دے ملہی نوجوان نے تیر مار کے اوہنوں پھٹڑ کیتا، جیہدے کارن اوہ جہنم واصل ہویا۔ بھاراں دریاواں دے آل دوالے دے علاقے نوں کہیا جاندا اے۔ بھاراں دی منظم آبادکاری انگریزاں کیتی سی۔ پنجاب دھرتی نوں وڈیاں پنج بھاراں وچ تقسیم کیتا جاندا اے۔ گنجی بھار، نیلی بھار، ساندل بھار، پرانا بھار تے بیاس بھار۔ کئی سوجھواناں ایہناں بھاراں دیاں کئی شاخاں دے ناں گنوائے نیں، جیویں گنجی بھار دے کجھ علاقے نوں راوی بھار، ایسے طرح دلہ بھار، ماناوالا بھار تے گوندل بھار وی نیں۔ ایہناں بھاراں دے لوک صبر شکر کرن آلے، محنتی تے اپنے حقاں لئی ڈٹ جان والے نیں۔ جیوے پنجاب۔